آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم سوموار دا دن آ جاندا ہے تے 12 ربیع الاول آ جاندا ہے تے فجر دی جماعت دا ٹائم ہے ابو بکر صدیق مصلے تے کھڑا ہے جماعت کروائی جاندے نے تے میرے پاک پیغمبر فرماندے نے عائشہ اے ذرا حجرے دا پردہ سیڈ تے کر میں اپنی جمع پونجی دیکھنا چاہنا وا اپنی کمائی دیکھنا چاہنا وا اپنی محنت دیکھنا چاہنا وا اور صحابہ دا جمع غفیر دیکھنا چاہنا اور صحابہ دے امام ابو بکر صدیق نو دیکھنا چاہنا کہ کنہ کو مسلے تے کھڑا سونا لگدا ہے خدا دی قسم باری دا پردہ سیڈ تے کیتا جاندا ہے فجر دی نماز دا ٹائم ہے ابو بکر صدیق مصلی امامت تے کھڑے نے سارے صحابہ کرام صفاں دے اندر کھڑے نے جدوں میرے پاک پیغمبر نے دیکھے ہے خدا دی قسم میرے پاک پیغمبر دے چہرے دے نور دے نال ساری مسجد نبوی روشن ہو جاندی ہے تے ابو بکر صدیق نے مصلی چھڑنا چاہیا تے صحابہ کرام بھی سوچ رہے نے کہ نبی پاک مسجد دی طرف آ رہے نے آقا پاک نے اشارہ فرمایا ابو بکر نماز پڑھاندا رہ تے ایک صحابی فرماندے نے میری نظر نبی پاک دے چہرے تے پے گئی خدا دی قسم ایویں لگیا ہے جویں ریل دے اندر قرآن کھلیا ہوندا ہے صلی اللہ علیہ وسلم تے او صحابی فرماندے نے اے نبی پاک دی زندگی دا دیکھنا آخری دیکھنا ہویا ہے اس تو بعد نبی پاک مسجد نبوی دے اندر نہیں دیکھ سکے آنا ذرا غور کرنا ذرا توجہ فرمانا 12 ربیع الاول آ جاندا ہے دن سوموار دا آ جاندا ہے تے فجر دی نماز تو بعد دا ٹائم ہے چاشت دا ٹائم ہے آقا پاک فرماندے نے عائشہ پیاری میری بیٹی فاطمہ نو بلایا جائے رضی اللہ تعالی عنہ ذرا وہاں سیٹ کرے آجے آخری باتاں ذرا غور کرنا توجہ فرمانا آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم کھول دیو ذرا سپیکر کھول دیو ذرا غور کرنا توجہ فرمانا 12 ربیع الاول آ گیا دن سوموار دا آ گیا میرے پاک پیغمبر فرماندے نے میری بیٹی فاطمہ نو بلایا جائے ماں جی سیدہ فاطمہ جاندیاں نے نال حسن و حسین نے اور صبح دا ٹائم ہے جدو ماں جی سیدہ فاطمہ اس طرح حجرے دے اندر داخل ہوئیاں نے تے خدا دی قسم میرے پاک پیغمبر تے گشی دے دورے پیرے نے ماں جی فرماندیاں نے واہ کارا بابا ہو ہائے میرے ابا دیاں تکلیفاں ہائے میرے ابا دے بخار ہائے میرے ابا دے درد ہائے میرے ابو جان دیاں تکلیفاں آقا پاک فرماندے نے بیٹا فاطمہ آج دو بعد تیرے بابا محمد دے سارے دکھ مٹ جان گے سارے دکھ ختم ہو جان گے صلی اللہ علیہ وسلم نال حسن و حسین آئے نے آقا پاک دے سینے تے کدی حسن چڑھ جاندا ہے کدی حسین چڑھ جاندا ہے آقا پاک پیار کری جاندے محبتاں کری جاندے ہلے گلاں باتاں ہو ہی رہیاں نے تے باہروں دروازے تے دستک ہوندی پئی ہے تے ماں جی فرماندیاں نے پتہ نہیں کیڑا عرابی آیا ہے کیڑا مسافر آیا ہے پتہ بھی ہے کہ میرے بابا محمد بہت زیادہ بیمار نے بہت زیادہ جسم دے اندر کمزوری ہے ملاقات نہیں کر سکتے آقا پاک فرماندے نے بیٹا فاطمہ اے عرابی نہیں اے کوئی مسافر نہیں آج وہ آیا ہے جڑیاں ماما دیاں گوداں دے اندروں ہس دے بچے لے جاندا ہے بیٹا فاطمہ آج وہ آیا ہے جڑا کرانو جاڑے کر دیندا ہے قبرستاناں نو آباد کر دیندا ہے آقا پاک فرماندے نے اے موت والا فرشتہ دروازے دے کھڑا ہو کے دستک دیندا پیا ہے آقا سونے اجازت ہے کہ نہیں میں اندر آ سکنا یا نہیں انہاں گلاں دا ترجمہ کسی اہل دل کیتا تے کہندا ہے بیٹی پیاری دل دا ٹکڑا اے کوئی عرابی نہیں اے یتیم
जो करदा बाला अज करन तुसानू आया मां प्यो कोलों बाल आया ने ते लै जावे जोर लगा के मां प्यो कोलों बाल आया ने ते लै जावे जोर लगा के अज तैनू मैनू बेटी प्यारी ए वख बिठावन आया अज हसन हुसैन इना थी मैनू जुदा करावन आया अज ऐशा हफसा ज़ैनब बताई अज ऐशा हफसा ज़ैनब ताही ते बेवा कर देखलासी ए मौत प्याला पिलावे सबना अज मैनू भी पिलावन आया आमिना दे लाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नने नबी अलैहि सलातु वसलाम मां जी आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला ना फरमांदियां ने अल्लाह पाक दियां नेमतां दे अंदरों ऐ भी नेमत अल्लाह पाक ने मैं आयशा ते पूरी कर दिती है जिस दिन नबी पाक दुनिया तो गए ने वारी भी मेरी घर भी मेरा ते गोद भी मेरी और आखिरी टाइम अल्लाह पाक ने मैं आयशा दी लब ते मेरे नबी दी लब नूं इकट्ठियां कर दिता है। वो किस तरह अम्मा जी आयशा फरमांदियां ने मुहम्मद बिन अबी बकर मेरा भाई कमरे दे अंदर दाखिल हुंदा है ओदे हत्थ दे अंदर मिसवाक है ते मेरे पाक पैगंबर नूं मिसवाक बहुत ज्यादा पसंद है। आका पाक बार बार मिसवाक नूं वेंदे पे ने अम्मा जी समझ गईयां फरमांदियां ने आका सोनिया क्या मिसवाक चाहिए। आका पाक फरमांदे ने हाँ ऐशा मिसवाक चाहिए। अम्मा जी आयशा सिद्दीका ने मिसवाक पकड़ के नबी पाक दे मुंह दे अंदर पाइए तकलीफ दी शिद्दत दी वजह तो मेरे पाक पैगंबर दे कोलों चिट्ठी नहीं गई नरम नहीं की गई। अम्मा जी फरमांदियां ने आका सोनिया क्या मैं नरम करके दिया। आका फरमांदे ने हाँ ऐशा मैनू नरम करके दे। अम्मा जी फरमांदियां ने नबी पाक दे मुंह वाली मसवाक मैं अपने मुंह दे अंदर पा के छुपा के नरम करके अपने नबी दे मुंह दे अंदर पा दी थी। आका पाक ने धोती नहीं उसे तरह चुबाना शुरू कर दिता है। इस वास्ते अम्मा जी फरमांदियां ने मेरी लब ते मेरे पैगंबर दी लब नूं अल्लाह पाक ने आखिरी वक्त इकट्ठियां कर दिता है। सुबहान अल्लाह नाल एक लकड़ी दा प्याला पिया है। आका पाक बार बार हाथ पा के अपने चेहरे अनवर ते मली जाते ने ते नाल इस तरह हाथ ऊपर कर लेने ते मौत वाला फरिश्ता दरवाज़ा क्रॉस करके अंदर आ चुके है। आका पाक दे हाथ इस तरह ने ते नाल ही नबी पाक पढ़ी जाते ने अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला। आका पाक पढ़ी जाते ने ते नबी पाक दियाँ बाजू मुबारक थले आई जाते ने। इस तरह नबी पाक दियाँ बाजू थले आके लग जांदियां ने ते अम्मा जी आयशा फरमांदियां ने मेरी गोद दे अंदर नबी पाक दा सारे ते जदों रूह जिस्म चों निकल गई अखां बंद हो जांदियां ने। अम्मा जी फरमांदियां ने नबी पाक दे सारे जिस्म दा बोझ मेरे सीने ते आ जांदा है ते मैं बोझ महसूस करनी हाँ ते इस तरह अगों दी हो के वेखनी हाँ कि नबी पाक नूं की हो रहा है। खुदा दी कसमे ऐसा रूह परवाद हो गई है ते नबी पाक नूं वेंदियां ने अखां बंद हो चुकियां ने और अपनी गोद दे अंदरों नबी पाक दा सर पाक कढ़ के सैड ते रख दिता है
تے نالی مسجد نبوی دے اندر جڑا حجرا ہے سارے صحابہ دا جمگٹ ہے، سارے صحابہ جمع نے کہ کدوں نبی پاک دی خبر آئے کہ آقا پاک بہتری دی طرف جا رہے نے تے ماں جی نے باری دا پردہ سیڑ کے کر کے فرمایا قد مات نبیکم، اور نبی دے صحابیو اج تواڈے نبی تانوں جدائیاں دے گئے نے، آقا پاک دنیا تو چلے گئے نے، انا للہ و انا الیہ راجعون۔ بڑے صحابہ پریشان ہوئے نے، حضرت عمر نے تلوار نے آم چو کٹ لئیے، فرماندے نے جیڑا بندہ کہے گا آقا پاک دنیا تو چلے گئے نے، آقا پاک وفات پا گئے نے، اس بندے دی گردن دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ حضرت عمر جلالی طبیعت دے مالک نے تلوار کٹیے تے مدینے دے بازاراں دے اندر لگے پھر دے نے، ہوش و حواس گم ہو گئے نے، کتے میرا انس روندا نظر آ رہا ہے۔ چل دیاں خبراں میرے ابو بکر نو مل گئیاں، ابو بکر نو پتہ لگدا ہے ابو بکر تواڈے آقا دنیا تو چلے گئے نے۔ دوڑ دے 50 55 60 سال دی عمر دا بابا حضرت ابو بکر صدیق ٹر دے دوڑ دے اما جی عائشہ صدیقہ دے حجرہ دے اندر آئے نے، ماں جی عائشہ رو رہیاں نے، اور نبی پاک دے چہرہ پاک تے سفید داری دار یمنی چادر پائی ہے۔ خدا دی قسم اس طرح نبی پاک دے سر پاک تو نبی پاک دے چہرے تو اے چادر پیچھے ہٹا کے نبی پاک دی پیشانی دا بوسا لیا ہے۔ ابو بکر روئی جاندے نے، آنسو بہائی جاندے نے۔ ذرا غور کرنا، ذرا توجہ فرمانا، تے کسے اہل دل نے نقشہ کھچیا کہندا ہے ابو بکر فرماندے نے ٹوٹ گیا لک میرا کیا صدیق نے دتی جدائی مینوں سونے رفیق نے، آ کے ڈٹھا لیٹے نبی شفیق نے، تا چم لیا چہرے پاک تائیں، واہ پیارے ساڈے ساتھ نو تو چھوڑیا، واہ خلیلہ سانو جلدی وچھوڑیا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر نے بوسا لیا تے چل دے مسجد نبوی دے اندر آ گئے نے۔ سارے صحابہ کرام پریشان نے، حضرت عمر نو سمجھان دی کوشش کی تھی۔ عمر فرماندے نے ابو بکر میری گل سن لے، جڑے بندے نے کہا کہ نبی پاک دنیا تو چلے گئے نے، اس بندے دی تلوار، اس بندے دی گردن دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ حضرت ابو بکر نے سارے صحابہ دے جذبات نو کنٹرول کیتا ہے، اکٹھیاں کر کے مسجد نبوی دے اندر جمع کیتا ہے۔ حضرت ابو بکر صدیق سے ممبر تے سوار ہو گئے، جڑے ممبر تے نبی پاک کھڑے ہویا کر دے سن تے نال ہی خطبہ پڑھنا شروع کر دیتا۔ سب تو پہلے خطبہ پڑھیا، ذرا غور کرنا، ذرا توجہ فرمانا۔ آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم، من کان یعبد محمدن فإن محمدن قد مات، من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اے میرے نبی دے صحابیو کان کھول کے سن لو، تواڈے اندروں جڑا عبادت کردا سی محمد دی، او دا رب دنیا تو آئے تے جڑا رب محمد دے رب دی عبادت کردا سی اونوں کدی موت نہیں آئے گی۔ تے نال ہی قرآن دی آیت پڑھیے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم۔ نال ہی ابو بکر پڑھ دے نے انک میت وانہم میتون۔ سارے صحابہ کرام دے جذبات نو کنٹرول کرن والا میرا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ ذرا غور کرنا، ذرا توجہ فرمانا۔ آمینہ دے لال جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہن نبی پاک دا غسل دا مسئلہ آ جاندا ہے کہ آقا پاک نو غسل کس طرح دینا ہے۔ حضرت علی دوڑ دے، حضرت ابو بکر صدیق چل دے میرے علی پاک دے کول گئے نے، جا کے پوچھے علی
کیا نبی پاک دے کولوں زندگی دے اندر سنیا سی کہ نبیاں نو غسل کس طرح دیتا جاندا ہے؟ عام بندہ فوت ہوئے تے کپڑے اتار کے غسل دیتا جاندا ہے، تے جدوں نبی فوت ہو جان انہاں نو غسل کس طرح دیتا جاندا ہے؟ حضرت علی فرماندے نے ابو بکر پیاریا نہ سنیا تے نہ نبی پاک نے دسیا سی۔ ہن ابو بکر بڑے پریشان نے، ماں جی عائشہ دے کولوں پوچھیا جاندا ہے، اماں جی فرماندیاں نے نہ نبی پاک نے دسیا تے نہ سانو پتا ہے۔ یکدم کی ہوندا ہے مسجد نبوی دے اندر صحابہ کرام دا سناٹا چھا جاندا ہے، صحابہ کرام دی اونگ تاری ہو گئی، نیند تاری ہو گئی، اور ایک کونے دے اندر آواز آئی ہے اے نبی پاک دے صحابیو جدوں نبی فوت ہو جائے او دے کپڑے نہیں لائی دے، کپڑے سمیت ہی غسل دے دئیدا ہے۔ غسل دا طریقہ اللہ پاک نے نہ غسل دا طریقہ اللہ پاک نے غیب دے یعنی کہ غیب دے ذریعے دس دیتا ہے، سارے صحابہ نو پتہ لگ جاندا ہے۔ ہن غسل واسطے بندے منتخب کیتے گئے نے، حضرت علی پاک تے فضل بن عباس رضی اللہ تعالی عنہ نال دو چار بندے ہور نے۔ جدوں خدا دی قسم غسل دے دا ٹائم آیا ہے، حضرت علی نے پانی گرم کیتا ہے، نال بیری دے پتے ملائے نے، اے نیم گرم پانی نبی پاک دے جسم پاک تے بہا رہے نے، نال روئی جاندے نے اور نبی پاک نو مخاطب ہو کے فرماندے نے اللہ دے رسول اگر کتے تساں رون تو منع نہ کیتا ہوندا اج علی رو رو کے ندیاں بہا دیندا، اج رو رو کے علی نہراں بہا دیندا۔ اللہ اکبر کبیرہ، پانی بہایا جا رہا ہے۔ پھر نبی پاک نو 3 سفید چادراں دے اندر کفن دتا گیا ہے۔ ہن دفن کرن دا مسئلہ پیش آ گیا ہے کہ نبی نو دفن کتے کرنا ہے۔ پھر نماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے میں نبی پاک دے کولوں حدیث سنی سی، آقا پاک نے فرمایا سی جتھے نبی فوت ہوندا ہے اوتھے نبی دفن ہوندا ہے، لہٰذا نبی پاک میرے حجرے دے اندر فوت ہوئے نے، آقا پاک نو اسے حجرے دے اندر ہی دفن کیتا جائے گا۔ 3 دن تک نبی پاک دی میت پئی رہی ہے، خدا دی قسمیں 3 دنوں تک صحابہ کرام آندے رہے۔ اج لوگ پوچھتے ہیں کہ نبی پاک دا نماز جنازہ کنے پڑھایا ہے؟ او میرے بھائیو نبی دا جنازہ نہیں ہوندا، نبی علیہ الصلوۃ والسلام دا نماز جنازہ نہیں ہویا۔ او دی وجہ کہ نبی نالوں ود کے اعلیٰ امام دنیا تے آیا کوئی نہیں، لہذا نبی دا امام بن سکدا کوئی نہیں۔ اور 3 دن تک نبی پاک دی میت پاک پئی رہی ہے۔ 10 صحابہ آیا کر دے حجرہ پاک دے اندر درود پا کے پڑھ کے چلے جاندے، اس طرح بزرگ آندے، اس طرح نوجوان آندے، اس طرح بچیاں تے بچے آندے، اس طرح عورتاں آندیاں، نبی پاک دا چہرہ دیکھ کے نبی پاک دے درود پڑھ کے چلے جاندے۔ تیسرے دن یعنی کہ سوموار منگل تے بدھ والے دن نبی پاک دا جسد خاکی قبر دے اندر لاحد دے اندر اتار دیتا گیا ہے۔ صحابہ کرام نے دفن کیتا ہے، انس رضی اللہ تعالیٰ عنہ دفن کر کے جا رہے ہیں۔ اگوں ماں سیدہ فاطمہ ملیاں نے، فرماندیاں نے انس پیارے تہاڈا کیویں دل کیتا ہے ایڈے سونے مکھڑیاں تے مٹی پانو؟ وے انس بلال نبی دیو یارو تساں نبی کتھے چھڈ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے؟ وے تساں تے ہے سو پاک نبی تو جانوارن والے، پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے؟ انس فرماندے نے وس نہ رہ گیا کجا ساڈے تے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھل گئیاں تقریراں۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم، خدا دی قسمیں سارے صحابہ کرام رو رہے ہیں۔ اور میں پڑھیا پہلے بھی کئی بار دسیا ہے نبی پاک دی وفات تو بعد ماں جی سیدہ فاطمہ صرف 6 ماہ زندہ رہیاں۔ حضرت علی فرماندے نے کہ 6 مہینیاں دے اندر میں کدی فاطمہ نو مسکراندیاں نہیں دیکھیا، کدی ہسدیاں نہیں دیکھیا۔ اتنا غم اپنے باپ دی وفات دا سینے تے لایا ہے، اتنی ٹینشن اپنے باپ تے وفات
دی غم دی ٹینشن سینے اور دل تے لائیے، آخرکار 6 مہینیاں تو بعد بیماری دا سامنا کر دیاں دنیا تو رحلت کر گئیاں، اور اپنے خاندان دے اندروں سب تو پہلے جنت دے اندر اگر جا کے ملاقات کیتی ہے تے نبی پاک دی بیٹی سیدہ فاطمہ الزہرا نے کیتی ہے۔ نبی پاک نے فرمایا میدان محشر دا دن ہوئے گا، اللہ دی قسم میں حوض کوثر تے کھڑا ہوں گا اور میں اپنے جنت دے ٹھوٹے اور جناب علی برتن پکڑ کے پانی پلا رہا ہوں گا، اور اپنے جناب علی جڑا میرا حوض ہوئے گا اس حوض تو اپنی امت دے لوگاں نو انہاں جنتی برتناں دے اندر پانی پلا رہا ہوں گا۔ ایک بہت بڑا قافلہ آئے گا، اچانک میں کی دیکھاں گا انہاں تے میرے درمیان ایک بہت بڑی دیوار حائل ہو جائے گی، میں کہاں گا یا اللہ میری امت دے لوگ، اللہ میری امت دے لوگ ہے تو میرے وال آ رہے نے، میرے حوض دے وال آ رہے نے۔ آقا پاک نو نبی اللہ پاک فرمان گے آقا سونیا تساں نہیں جان دے کہ تواڈے جان تو بعد انہاں بدبختاں تیرے دین دے اندر کیڑیاں نویاں رسماں ایجاد کیتیاں۔ جدوں نبی پاک نو دسیا جائے گا آقا پاک فرمان گے سحقن لمن غیر بعدی، انہاں بدبختاں نو میرے تو دور کر دیتا جائے کہ جنہاں نے میرے جان تو بعد میرے دین دا حلیہ بگاڑ کے رکھ دیتا۔ اے میرے بھائیو، دین دے نام تو نبی پاک دے نام تو پتہ نہیں کتنیاں بدعات و خرافات کر دیو، نیکیاں سمجھ کے کر دیو، اے نہ ہوئے کہ اے نیکیاں قیامت دے دن میرے تیرے واسطے وبال جان بن جائے۔ میں دعا کرنا جو سنیا سنایا اللہ میرے سمیت سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین، سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب